چڑھیا عرب دی دھرتی تے، جیندا دسدا اے نور جہان اچ۔ تے سن لفظ محمد روح ٹھردا اے، نالے جان آ ویندی جان اچ۔ تے اوہدے حسن جمال دی رب کیتی تعریف آپ قرآن اچ۔ کسے کی لکھنا اے، کوئی کی جانے، گن ایڈے نہیں انسان اچ۔ شکریہ۔ دوہڑا جی بھئی، ایہہ زندگی وانگ پتنگ دے ہائی، جیہدی ڈور کسے دے ہتھ رہی۔ تے جیہڑی گزری تنکاں جھلدیاں گزری، نالے نال قضا دی ستھ رہی۔ تے منہ زور ہوا کمزور کماناں، سدا عزم بھنن نوں تتھ رہی۔ کے مرضی دی پرواز کریندی، اوندے ساہ تائیں نک اچ نتھ رہی۔ دوہڑا جی بھئی، افسوس اے ہر دی سوچ ایہہ بن گئی، پگ جاوے سر نہ جاوے۔ تے مٹے لوڑ جانوں دی جند وارو، اوہ عزم چر نہ جاوے۔ تے میری توبہ اے ظرف کسے دا کدی ہوس اچ گھر نہ جاوے۔ لکھ زیان ہوون شالا سجناں دی، بندہ نظر چوں گر نہ جاوے۔ دوہڑا جی بھئی، چنگے سجن تاں ایسے دنیا تے ہوندے ہن کئی جنتی میوے۔ تے کم ظرف انسان تاں اعظم دیندن ساری عمراں کان تھکیوے۔ تے ونڈ اصل تے نقل دی لازمی کریے، نہ ویکھیے صرف بھریوے۔ ڈیوا مٹی دا اپنا نہ بنیے، بھاویں چن کوئی مانگواں دیوے۔ آخری دوہڑا سر جی بھئی، ایہہ اعلیٰ مخلوق خدا دی ہویا، انسان نوں جانن اوکھا ہے۔ تے باہلا رج بندیائی نوں مار چھوڑیندا ہے، سکھ ہوندا مانن اوکھا ہے۔ اس زر دے اعظم رنگین ماحول اچ کسا سجن سنجانن اوکھا ہے۔ سر اپنا ہر کوئی کج لیندا ہے، تمبو کسے اتے تانن اوکھا۔ احساس ہے بھئی جناب مہمان خصوصی واسطے بندہ کوئی نہیں ہوندا، اس زمانے بیٹھے ہونا ہوندا تے اس نال تاں اوہ کم عمری والا شعر جیہڑا اوہ ٹھیک ہے، چار بندیاں نوں سنا کے جیہڑا گیا۔ عام نہ سمجھیں اکھر جیہڑے قلم نے کیرے کاغذ تے، لفظاں دی پوشاک اچ دل دے ہینی بیرے کاغذ تے۔ لفظاں دی پوشاک اچ دل دے ہینی بیرے کاغذ تے۔ میری چٹھیاں پڑھ لیندا تے اس تے موم ہو جانا ہا۔ اوہنوں آکھو ہک واری تے نظراں پھیرے کاغذ تے۔ اوہدا میرا رشتہ کی اے، وچلا بھیت ای لبھدا نہیں۔ اوہدے ناں تے ڈگ ڈگ جاندے ہنجو میرے کاغذ تے۔ دل دی گل تاں اوہدے ساویں ہوٹھاں وچ ای مر جاوے۔ ڈاڈھے اعظم اوکھے کرداں میں تاں جیرے کاغذ تے۔ ہک بولی ہے جی بھئی، میری یاد اچ کم تیرے آؤنے، فل توجہ چاہساں۔ میری یاد اچ کم تیرے آؤنے، پٹولے میرے رکھیں بابلا۔